حضرت علی فرماندے نے کہ میں گیا جناب عمر دے گھر عشاء پڑھ کے سلام کیتا جواب دیتا ہے آپ نے کچھ لکھ دے پے نے چراغ بلدا پہ آئے جدو میرا سلام سنیا کچھ دے نے جواب دے کہ علی ذاتی کم آئے کہ سرکاری کم آئے میں کہ جناب اعلیٰ ایک ہی گل ایک ہی سوال ہویا ہے آکھیا جی دسو تے صحیح ذاتی کم آئے ہو کہ سرکاری کم آئے ہو میں کہ جی میں ذاتی کم آیا ہوں حضرت عمر نے اٹھ کے چراغ بجھایا دوسرا چراغ جلایا ہے میں نو کہندے نے علی ہون گل کرو میں کہ جی اپنی میں نو بھول گئی ہے پہلے آپ دسو کہ ایک چراغ بجھایا کیوں ہے دوجا جلایا کیوں ہے آکھیا پیارے علی جدو تساں آئے ہو اس ویلے میں بیت المال دا حساب لکھدا پیا سا کتنی فوجیاں نو تنخواہاں دتیاں کتنے یتیماں نو وظیفے دتے کتنے غریباں دا خرچہ ہویا کتنا بیت المال وچ باقی رہ گیا ہے تے دیوا بھی بیت المال والا بلدا پیا سی جدو تساں مینوں کہا ہے میں ذاتی کم آیا عمر دے ایمان نے گوارا نہیں کیتا میں ڈر گیا میرے رب نے پوچھ لیا آئے عمر غریباں دے حصے دا تیل بلدا پیا سی تے تو سرکاری تیل دے اندر او سرکاری اس عہدے دا ناجائز استعمال کردا آیا غریباں دے حصے دا تیل بال کے یاراں دی محفلاں وچ بیٹھا رہا ہے عمر کی جواب دے گا میں چراغ بجھایا ہے دوجا چراغ جلایا ہے جڑا جلدا پہ آئی عمر دے گھر وچ بلدا پہ آئے اے چراغ میرے گھر وچ بلیا ہے اجے میں نہیں زمانہ عمر کردا پیا اجے میں نہیں زمانہ عمر کردا پیا میں پیغام اپنے ملک دے انہاں سارے لوگاں نو دینا چاہنا عہدیاں تے بیٹھن والے ہو اج میرے صدر تے وزیراں دے گھر دے اندر ایسی چلا ہوئے غریب دا بچہ گرمیاں چ مر جاوے میں تینوں کہنا چاہنا وا خدا را اتنا یاد رکھ ایسا ظالم حکمران تیرے تے آیا ہے ایسا بدتر تے کمینہ حکمران تیرے تے آیا ایندے وچ کلا ہوندا جرم نہیں ہے وچ تیرا بھی قصور ہے اوے حکمران ارباں دی چوری کرے میرے ملک دا دیہاتی پانی دی چوری کردا ہوئے حکمران ارباں دی چوری کرے تے غریب بجلی چوری کردا ہوئے